الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وسيق الذين اتقوا ربهم من الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين हमको उदास करके रमजान जा रहा है आने का करके वादा मेहमान जा रहा है रहमतों का ये समुंदर ये बरकतों का दरिया खुशियाँ हजार देकर खुशियाँ हजार देकर ज़ीशान जा रहा है आने का करके वादा मेहमान जा रहा है रातों को उठ के रोना अश्कों से बाप दोना रातों को उठ के रोना अश्कों से बाप दोना तौबा का तोहफा देकर तौबा का तोहफा देकर फुजान जा रहा है आने का करके वादा रमजान जा रहा है सदका
اللہ العظیم. مختصر حمد و ثنا تو بعد بے شمار درود و سلام آقا کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی ذات گرامی واسطے دعا ہے کہ اللہ تعالیٰ میری اور تمہاری طرف روزہ انور تے کروڑ حدود دی برکھا برسائے. ناظرین محترم، تلک الایام نداولها بین الناس ایاما معدودات. میرے بھائیو، یہ چند گنتی دے دن سن. ایک دن سی کہ رمضان المبارک دا پہلا روزہ رکھیا، پہلا جمعہ پڑھے. ہن اج ایک دن ہے کہ رمضان المبارک دا آخری خطبہ جمعہ المبارک ہے. میری دعا ہے کہ اللہ پاک ساریاں کمیاں خدایاں معاف کر کے اس ماہ رمضان سارے واسطے ذریعہ نجات بنائے. میرے بھائیو، انسان دنیا تے عمل کردا ہے، نیکیاں کردا ہے، انہاں دو سوچاں ہوندیاں نے. ایک مقصد یہ ہوندا ہے کہ میرا رب میرے نال راضی ہو جائے. میری دعا ہے کہ اللہ پاک سارے نال راضی ہو جائے. اور دوسرا مقصد انسان دا یہ ہوندا ہے کہ میرا رب میرے نال راضی ہو جائے، جنت الفردوس دا داخلہ نصیب فرمائے. میرے بھائیو، آ دو انسان دے اہم جنے نے جناب عمل کرن دے مقصد نے کہ ساڈا رب ساڈے نال راضی ہو جائے. ماہ رمضان دے روزے رکھنا، رات دا قیام کرنا، دن دی بھوک پیاس نو برداشت کر کے میرے بھائیو اس دنیا تے رہنا، چنگے مندے حالات دا مقابلہ کردیا ہویا. خواہش دو ہی نے کہ اللہ تو راضی ہو جائے، کہ راضی ہون تو بعد تو جنت دا داخلہ نصیب کر دے. میرے بھائیو، میرے رب نے قرآن پاک دے اندر انسان نو ڈرایا بھی بڑا ہے، اور اس بعد دنیا دے حالات نے بھی انسان نو بہت ڈرایا ہے. اگر انسان رب دے گھر دے اندر آ جائے، دیکھو مولوی صاحب بھی ڈرائی آن، یہ گل چنگی نہیں، اج ڈرانا نہیں، انشاءاللہ مٹھیاں مٹھیاں گلاں باتاں کرنیاں نے. میرے بھائیو، اسلام دے اندر اللہ پاک نے عظمت، شان اور وقار رکھے ہے. کوئی ایسا دین مذہب نہیں کہ جڑا انسان دے گناہاں نو معاف کر کے تے گناہاں نو نیکیاں بنا کے جنت عطا کرے. میرے بھائیو، یہ صرف دین اسلام ہے. اور میرے بھائیو، اس دنیا دے اندر بڑے بڑے دکھی، بڑے بڑے پریشان اور بڑے بڑے تنگ دل لوگ جڑے ہیں دنیا تے زندگی گزار دے نے، پر جدوں میرے رب نے جنت دینی ہے، اے دنیا دے دکھ، دنیا دیاں مشکلات، دنیا دیاں تکلیفاں، دنیا دیاں ٹینشن انسان دیاں بالکل ختم ہو جانیاں نے، اپنے رب دے نال رابطہ ہو جانے. میرے بھائیو، اے دے واسطے وَيُؤْمِنُونَ بِالْغَيْبِ، رب دے غیب دے اوتے یقین رکھنا ضروری ہے. کہ اسی جڑے اعمال کرنے ہیں، اسی جڑیاں نیکیاں کرنے ہیں، میرے رب نے ایک قبول کر کے انشاءاللہ جنت عطا کرنی ہے انشاءاللہ. آج یہ جناب اس وقت میں جانا چاہنا، اللہ پاک نے قرآن پاک دے اندر پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جنتیاں بڑیاں ساریاں نعمتاں دا تذکرہ کیتا ہے کہ انسان دی عقل بھی جڑی ہے انہاں نو تسلیم نہیں کر سکتی. لیکن ساڈا یقین ہے کہ رب نے قرآن پاک دے اندر فرمایا ہے، مصطفیٰ نے حدیث دے اندر فرمایا ہے، بڑے بڑے لوگ بڑیاں بڑیاں گلاں کردے نے جی آ انج کیویں ہو سکدا ہے، عقل نہیں مانتی. میرے بھائیو، جس چیز نو عقل نہ منے، اے ہوئی میرے رب دی قدرت ہے کہ میرے رب دا نظام ایسا ہے. لیکن دنیا تے سائنسدان ایک گل کردے نے کہ بھئی آ جڑی رب دی زمین ہے اے سارا دن گھومدی رہندی ہے، لیکن سانو گھومدی ہوئی نظر نہیں آندی. لیکن ساڈا یقین بن گیا ہے کہ سائنسداناں آکھیا ہے کہ زمین بھئی گھومدی ہے، ہو سکدا گھومدی بھی ہوئے، لیکن جویں سانو اے یقین ہے، لیکن رب دے اوتے سانو یقین کیوں نہیں؟ رب اوتے بھی یقین کرنا ہے. رب نے جنت بنائی ہے تے بڑیاں پیاریاں پیاریاں نعمتاں بنائیاں نے، ایسیاں نعمتاں نے کہ جڑیاں اسی سوچ بھی نہیں سکدے تے گمان بھی نہیں کر سکدے. آئیے انہاں نعمتاں دا میں اج تذکرہ کرنا چاہنا. اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى
الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين. اللہ پاک نے فرمایا خوشخبریاں نہ لوگاں واسطے میرے بھائیو جڑے لوگ جنتی بن گئے. اللہ پاک دے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا خوش نصیب بندے ہونے جنہوں اللہ پاک نے جنت دے ٹکٹ دے چھڑے. خوش نصیب بندے ہونے کہ جڑے جناب جنت دے دروازے سے پہنچن گے. سلام علیکم اللہ پاک دی نمتے سلامتی ہوئے گی. جناب جنت دے جڑے دربان نے سلامتی کہن گے. خوش نصیب بندے نے جنہوں اللہ پاک نے جنت دینی ہے. خوش نصیب بندے ہونے جنہوں اللہ پاک نے پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دا دیدار دینا ہے. اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ اِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ. خوش نصیب بندے نے جنہوں اللہ پاک نے جنت دینی ہے. خوش نصیب بندے نے جنہوں نے پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دے ہتھا مبارکان روزے کو سر پیرائے. دوسرا مقام قرآن پاک دا ہے فرمایا یوم ندعو کل اناس بامامہم فمن اوتی کتابہ بیمینہ فاولئک یقرؤون کتابہم فلا یظلمون فتیلا. اللہ پاک نے فرمایا یوم ندعو کل اناس بامامہم. فرمایا کہ جناب بڑے بڑے انبیاء جدو آن گے اپنی اپنی جماعتاں دے نال میدان دے محشر اندر پہنچن گے. اپنے اپنے ٹولیاں دے نال میدان محشر اندر پہنچن گے. پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہر قوم دا رہبر اپنے ہاتھ دے اندر جھنڈا پھڑ کے میدان محشر دے اندر آئے گا. جناب اس جھنڈے دے تھلے ہودے منن والے جناب پہنچن گے. تے پوری کائنات دے امام نے فرمایا اللہ پاک نے جڑا مینوں جھنڈا دینا لواء الحمد فرمایا او دا نام الحمد تعریفاں والا جھنڈا ہے. پوری کائنات دے امام نے فرمایا ہے کہ سب تو زیادہ میری جناب امت ہوئے گی. میرا جھنڈا بھی بلند ہوئے گا تے امت بھی زیادہ ہوئے گی. پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اللہ پاک مینوں حوض کوثر عطا کرن گے. جڑا اللہ پاک دے پیغمبر نے اپنی امت نو جناب میدان محشر اندر پیش کرنا ہے. اللہ پاک دے پیغمبر نے فرمایا اے دی چوڑائی کتنی ہے ذرا چوڑائی سننا ہے. اللہ پاک دے پیغمبر نے فرمایا مکے تو رکھ کے امان تک کی چوڑائی ہے یعنی کہ 1000 کلومیٹر دی چوڑائی ہے. کہ پوری کائنات امام نے فرمایا ہے اے دے سجے کھبے میرے رب دیاں رحمتاں بیریاں ہون گیاں ہیں. اللہ پاک دے پیغمبر نے فرمایا ہے اس حوض نو بیان واسطے جناب سونے دے برتن ہون گے چاندی دے برتن ہون گے. پوری کائنات امام نے فرمایا ہے کہ جڑے سونے تے چاندی دے برتن ہونے نے جڑا انہاں تے ایک موتی لگیا ہونا ہے. جڑا ایک موتی ہے پوری کائنات نالوں زیادہ قیمتی ہے. اے موتی ہے جی چمکدا ہونا ہے جویں 24 چاند دا جناب چند چمکدا ہے. انہاں برتناں اندر جناب حوض پیش کیتا جانا ہے. پوری کائنات امام جناب محمد
صلی اللہ علیہ وسلم اپنی امت کو پیش کرن گے. میرے بھائیوں میری دعائے کہ اللہ پاک سانو نصیب فرمائے اساں پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھن والے اساں انہاں دی امت دے اندروں اللہ میری دعائے کہ سانو نصیب ہو جائے کہ پوری کائنات امام نے فرمایا حوض کوثر ہوئے گا کہ دودھ نالوں سفید ہوئے گا تے شہد نالوں مٹھا ہوئے گا. دودھ نالوں سفید ہوئے گا شہد نالوں مٹھا ہوئے گا. میرے بھائیوں ادھر ذائقہ جڑا ہے بڑا لذیذ ہوئے گا. پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی امت نو پران گے کوئی شب لا جواب ہوئے تے اکھیاں وچ خواب ہوئے. کوئی شب لا جواب اکھیاں وچ خواب ہوئے تے خواب دے وچ سونا مدنی جناب ہوئے. گورے گورے ہاتھ ہون ان ساریاں دے لب ہون. گورے گورے ہاتھ ہون ان ساریاں دے لب ہون. ہاتھوں تے لب رکھیاں ہاتھوں تے لب رکھیاں خوشی بے حساب ہوئے کوئی شب لا جواب ہوئے. رکھ رکھ مکھ تکار رکھ رکھ مکھ تکار کبھی بھی نہ میں کھولا اکھار. مکھ جاون مک جاون ساوار پر مکیا نہ خواب ہوئے کوئی شب لا جواب ہوئے کہ اکھیاں چ خواب ہوئے کہ خواب دے وچ سونا مدنی جناب ہوئے. میرے بھائیو ایسا منظر ہوئے گا پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم بہت پیارے ہون گے. آئیے صحابہ اکرام کہنے لگے اللہ پاک دے پیغمبر جی اوتے تے امت آئی امت ہون گیا بڑا رش ہوئے گا. سونیا تساں کیویں پہچانو گے سانو تانوں کیویں پتہ چلے گا میری امت ہے. پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کہ جناب تساں نماز پڑھ دے ہو گے نماز پڑھ دے ہو تے نماز واسطے وضو بھی پہ کر دے ہو گے. پوری کائنات امام نے فرمایا وضو والے اعضاء چمک دے ہون گے. جتھے جتھے وضو دا پانی لگیا ہوئے گا اوتھے رب دا نور ہوئے گا. اس نور دی وجہ دے نال اللہ پاک نے پیغمبر نے کہا کہ میں پہچان لواں گا. ایک صحابی نے عمل کر دینے بازو ایتھوں تک دی بجائے ایتھوں تک ڈوندے نے. صحابہ پوچھیا کہ اللہ دے بندے ایتھوں تک بازو کیوں ڈونا ہے؟ فرمایا میں جانا کہ میرا بازو ایتھوں تک رب دے نور نال روشن ہو جائے. قیامت دا دن ہوئے گا میرا امام تے میرا رہبر پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم مینوں پہچان لین گے. میں حوض کوثر دا پانی پیواں گا. آئیے جناب میں سو کے جانا چاہنا ایک وضو والا گروہ بھی آئے گا. اعضاء چمک دے ہون گے چہرے چمک دے ہون گے بازو چمک دے ہون گے کہ جناب پیر بھی چمک دے ہون گے. ایک پوری دی پوری جماعت آ رہی ہوئے گی لیکن پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کولوں پہنچن تو پہلا درمیان اندر دوار کیتی جائے گی. جدوں درمیان اندر دوار ہوئے گی پوری کائنات امام کہن گے اللہ ایک ہی منظر بنا چھڑیا ہے میری امت آ رہی ہے دوار کر چھڑی ہے. تے اللہ پاک کہن گے سونیا یہ تیری امت نہیں سونیا یہ تیری امت
جنہاں نے تیرے آن تو بعد دین دے اندر جناب برداد جاری کی جائے انہاں نے دین دے اندر اپنی مرضیاں چلائیاں نے پوری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان گئے اے کون لوگ نے جنہاں نے میرے دین بدل چھڑے آئے اے نہیں جان دے اس دین دی خاطر میں طائف دیا وادیاں دے پتھر کھا دینے اے نہیں جان دے اس دین دی خاطر صدیق مارا کھا دیا نے اے نہیں جان دے اس دین دی خاطر بلال کو لے لٹایا گیا ہے اے نہیں جان دے اس دین دی خاطر میری بیٹی دے پیر دے اندر نیزہ مارنا گیا ہے اے بدبخت کون نے جنہاں نے دین بدل چھڑیا ہے آپ کہیں گے سحقن لمن لم غیر بھادی فرمایا انہوں دور لے جاؤ انہاں دا تے میرا کوئی تعلق نہیں اللہ پاک دے پیغمبر کہیں گے دور لے جاؤ ایک بدعتی بندہ ہے تو کہنا ہے کہ حافظ جی میں اتھے ہاتھ بنا تے تاوی نماز ہو جاندی ہے میں تھلے ہاتھ بنا تے تاوی نماز ہو جاندی ہے میں شلوار گٹیاں تو تے رکھا تاوی نماز ہو جاندی ہے میں شلوار گٹیاں تو تھلے رکھا تاوی نماز ہو جاندی ہے کوئی گل نہیں اور اللہ دے بندے ساڈا نقصان کوئی نہیں لیکن حوض کوثر تھے انہاں بعد بختان در تیرا شمار ہوئے گا جنہاں نے دین واسے ٹائم نہیں کھڑیا دین نہیں سمجھیا بدعات دے مگر لگے رہے اللہ پاک دے پیغمبر فرمان کے دور کر دیو انہاں نے اس دین نو بگاڑ چھڑے آئے جس دین واسے پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے قربانیاں دیتیاں نے جس دین واسے جناب میرے صحابہ نے قربانیاں دیتیاں نے جس دین واسے میری اولاد تے بیٹیاں نے قربانیاں دیتیاں نے دور کر دیو میرے خوف دور کر دیتے جان گے خوف آئیے جناب میں سوگے جانا چاہنا ہے حدیث جناب سید بخاری فرمایا ان سہل بن سعد رضی اللہ تعالی عنہ عن النبی صلی اللہ علیہ وسلم قال فی الجنت ثمانیۃ ابواب پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہن حوض کوثر تو اگلا سفر شروع ہو جائے گا اللہ پاک نے جنت دے 8 دروازے بنائے نے اللہ پاک نے باب الصلاۃ بنایا ہے باب الصیام بنایا ہے اور روزے رکھنے والے رب دے نال یاری لاؤن والے تابعداری نال زندگی گزارنے والے ہے اللہ پاک نے تیرے واسطے ایک جنت دا دروازہ ہی بنا چھڑیا ہے پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے میں اپنی امت کو لے کے جاواں گا اس دروازے اتے جدو اس میں دروازے اتے پہنچاں گا ممدکل بباب البابی پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دروازہ کھڑکان گے دربان آکھے گا کون ہے کہن گے انا محمد صلی اللہ علیہ وسلم آپ فرمان کے میں محمد دروازے اٹھے آیا ہوں فرمایا امرت لأحد لا افتح لأحد اے محمد صلی اللہ علیہ وسلم جی میں نوانی دیر دروازہ کھولن دی کوئی اجازت نہیں سی میرے رب نے آقا جدو دروازے اٹھے آئے آمنہ دا لال جدو دروازے اٹھے آئے عبداللہ دا چن جدو دروازے اٹھے آئے ابو بکر صدیق دا آقا جدو دروازے اٹھے آئے فاروق دا رکھنوار جدو دروازے اٹھے آئے عثمان دا سسر جدو دروازے اٹھے آئے علی دا میر تے ساڈے سب دا پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا جدو دروازے اٹھے آ جاؤ دروازہ کھول چھڑنا ہے لوگ کہیں دینے تھوڑا پیری کوئی نہیں تھوڑا رہبر کوئی نہیں میں کہنا جڑا اسی پیر پڑے آئے انجدہ
جادو تے پیر کوئی نہیں جنوں اسی اپنا رہبر بنے دنیا تے ایسا رہبر کوئی نہیں جنوں اسی اپنا آقا بنے دنیا تے ایسا آقا ہی کوئی نہیں اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی شان ہے تے ساڈے پیر دا تعارف بھی ہے بلال بھی مرید ہویا جگاں دے پیر دا بلال بھی مرید ہویا جگاں دے پیر دا چھڑیا نہیں کلمہ ظلم ہویا اخیر دا بلدے کولے آتے اور بلدے کولے آتے خود نو نٹالیا اسا پیر سونا مدنی بنا لیا آئیے جناب فرمایا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا دروازے کھل جان گے اور جنتی جنت اندر جان گے اور دنیا کائنات ہوگا جو جنتی جنت اندر جان تو اس بات میں جان دے ہو بندے دا لباس لگ دے حوالے نال ہوندا ہے بندے دا لباس موسم دے حوالے نال ہوندا ہے تسا جان دیو چند دن پہلا ساڈا لباس گرمیاں والا پھر بارشاں سردی آ گئی ہے پھر لباس سردیاں والا ہے پنجاب دا لباس ہو رہے مری اسلام آباد دا لباس ہو رہے اور میرے بھائیو جدوں بندے دیاں جگہ چینج ہوندیاں نے میرا رب لباس بھی چینج کر دیندا ہے ہن جنتی جان گے جنتاں دے اندر اللہ پاک نے فرمایا جدوں جنتی جنتاں اندر جان گے انہاں دا لباس چینج کیتا جائے گا انہاں دا لباس جنتی بن جائے گا فرمایا وَيَطُوفُ عَلَيْهِمْ وِلْدَانٌ مُخَلَّدُونَ إِذَا رَأَيْتَهُمْ حَسِبْتَهُمْ لُؤْلُؤًا مَّنْثُورًا وَإِذَا رَأَيْتَ ثَمَّ رَأَيْتَ نَعِيمًا وَمُلْكًا كَبِيرًا عَالِيَهُمْ ثِيَابُ سُندُسٍ خُضْرٍ وَإِسْتَبْرَقٌ وَحُلُّوا أَسَاوِرَ مِن فِضَّةٍ وَسَقَاهُمْ رَبُّهُمْ شَرَابًا طَهُورًا اللہ پاک نے فرمایا جدو جنتی جنت اندر جان گے اللہ پاک ریشم دے لباس عطا کرن گے ان لباس چینج ہو رہے ہیں ایک روایت اندر پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر انسان کھجور دے پتیاں والی ٹانی نو کھاڑے وہ دے اندروں ایک پریک جیا کپڑا نکل جائے پوری کائنات امام نے فرمایا اللہ پاک اس کپڑے نو جنتیاں دا لباس بنا دیں گے اے جناب لباس چینج ہو رہا ہے لباس چینج ہونے تو بعد اللہ پاک نے فرمایا وَشَرَابًا طَهُورًا اے بندے قبراں دے اندروں اٹھے نے میدان محشر دے اندر گئے نے میدان محشر اندر جان تو بعد انہوں نے حوض کوثر بھی جائے حوض کوثر کے دین تو بعد اور جنت اندر آتے بڑا ہی ٹائم لگ رہا ہے میرے خالی کون گے پوری کائنات امام نے فرمایا ہے اے میرے خالی کون دی وجہ نہ ہے اللہ پاک شراب طہورا عطا کرن گے اے پیندے جان گے رب نہ دے میدیاں نو سیٹ کردا جائے گا میدے سیٹ ہو جان گے جناب برتن جڑے سونے تے چاندی دے برتن جناب کستوری دیاں بڑیاں دوارا کستوری دے بڑے ممبر کستوری دے بڑے محلات انہاں دے کانوں پچھایا جائے گا تے فرمایا جنتیاں بڑی نعمتاں ہون گیاں او جنت جی دے وچ ہمیشہ جوانی جی دے وچ مچھلی دی پہلی مہمانی او جنت جی دے وچ ہمیشہ جوانی جی دے وچ مچھلی دی پہلی مہمانی جی دے وچ سونے تے چاندی دے برتن نصیباں والے سبحان اللہ برتن او جنت جی دے وچ
ہونگیاں انہوں شرابن طہورا عطا کی جائے گی انہوں نے میدے درست ہو جانگے پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرما رہے ایک یہودی آیا آن کے کہنے لگا اے محمد صلی اللہ علیہ وسلم جی تعالی نے ایک سوال کرنا ہے کہ واقعی تجھے رب دے نبی ہوئے کہ تسی جواب دے دیو گے جے جواب نہ آیا تو تجھے رب دے نبی نہیں جے اس یہودی نے سوال کیتا اللہ پاک لوگوں جنت عطا کرنگے جنت اندر سب تو پہلا کھان واسے کیڑی چیز ملے گی پوری کائنات امام نے جواب دیتا ہے اس یہودی نو صحیح البخاری ہے فرمایا اللہ پاک سب تو پہلا اپنے مہمانوں مچھی پیش کرنگے مچھی نال مہمانی ہوئے گی اللہ پاک جنتی مچھی پیش کرنگے ہیں آئیے اگر میں حدیث سے اندر جانا ہے پوری کائنات امام نے فرمایا شرابن طہورا میں دے درست کرے گی اس بعد مہمانی واسے مچھی پیش کی دی جائے گی اس بعد میرے امام نے فرمایا کہ اللہ پاک نے پہل پہلے نے جنت دے اندر ایک پہل جڑے جناب روسوں کے سٹیموں کے باربی کیوں بن کے انسان دے کے آ جان گے پھر انسان انہاں دا گوشت کھائے گا اللہ پاک انجا اپنے بندے دی مہمان نوازی کرن گے اور دنیا کہنا دے لوگو اس منظر نو اللہ پاک نے قرآن پاک دے اندر بیان کی جائے جنتیاں دا لباس بھی بیان کی جائے شرابن طہورا بھی بیان کی جائے مچھلی نو بھی بیان کی جائے کہ بہنا نے جناب سٹیم و گوشت نو بھی رب نے بیان کی جائے فرمایا ما اصحاب الیمین ما اصحاب الیمین فی سدر مخضود وظل ممدود وطلح منضود وظل ممدود وماء مسکوب اللہ پاک نے قرآن پاک دا دوسرا مقام فرمایا ان للمتقین مفازا حدائق وعنابا وکوائب ترابا وکعسا دہاقا اللہ پاک نے نبی مہمان نوازیاں کرنے والے اللہ پاک نے پھر جنت کے اندر 72 حورا عطا کرنے والے 70 حورا انیاں نے کہ تو جڑیاں نے جنہوں رب نے حورا دی سردار بنانا ہے اے جناب دنیا والیاں عورتاں ہون گیاں عورتاں کے دیاں نے کہ بندیاں نو تے جناب حورا ملنیاں نے کہ عورتاں نو کی ملنا ہے آج میرے رب نے حساب دینا ہے ماہ رمضان دے روزے رکھن والیاں سحری کروان والیاں افطاری کروان والیاں رات دا قیام کرن والیاں دکھ سکھ دے معاملات چھڑ کے اپنے رب نال یاری لان والیاں اس تو بڑا اعزاز کی ہوئے گا جنتیاں پورا دا انہوں سردار بنایا جائے گا دوویں عورتاں 70 حوراں تے 2 جڑیاں نے دنیا والیاں انہاں دیاں سردار بھی ہونیاں نے تے تواڈیاں بیویاں بھی ہونیاں نے ایک بندہ کہنا اب جی اوتھے بھی نہیں جان چھٹنی ہے بھائی اوتھے کیوں جان چھٹنی اوتھے رب نے سارے انہیں سرے رپیر کر کے دینا ہی رب نے انہیں حورا بنا چھڑنا ہے اور نوجوان اگر دنیا اٹھے دنیا دی ضلالت تو بچ بچ کے زندگی گزارے گا دنیا دیا لانتاں تو بچ بچ کے زندگی گزارے گا اور دنیا دیا لذتاں چھڑے گا رب جنت دیا عزتاں کرے گا اللہ پاک حورا نوازے گا آئیے جناب میں سو کے جانا چاہنا ہے پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جنتی جنت اندر چلے جان گے جہنمی جہنم اندر چلے جان گے آپ نے فرمایا موت نو لیا کے بھی موت دیتی جائے گی یعنی کہ موت نو بھی سما کیتا جائے گا امام رب ختم ہو جان گے پھر میرا رب اپنے بندیاں نو اعلان کرے گا اوے جنتیوں جمع ہو جاؤ ایک میدان دے اندر سارے جنتی ایک میدان دے اندر آ جان گے جویں جویں انہاں دی شان
رب دیا نعمتاں کیسیاں ہون گیاں بندہ سوچن لیا گا کدھر میں سیب نہ کھاواں کہ ہجے سوچ لیا گا سیب آ جائے گا سونے دے چاندی دے برتن اندر کٹی گیا ہویا تے چھلے ہویا تیرے اگے آ جائے گا تو گمان کرے گا رب گمان دے مطابق تے نعمتاں دیندا جائے گا اے اللہ پاک دی جنت ہے وسیق الذین اتقوا ربهم الى الجنة زمرا حتى اذا جاءوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم سلام علیکم رب نال یاری اعلان والے سلام علیکم میرا رب سلام کرے گا اے سارے ایک میدان اندر جمع ہون گے اپنے اپنے ممبراں تے بیٹھے ہون گے اے کہن گے اللہ ایتھے کیوں جمع کیتے اللہ جمع کرن دا مقصد کی ہے اور دنیا کہنا دل وہ اللہ پاک کہن گے ایتھے جمع کرن دا مقصد ایک ہی ہے اج تواڈے رب نے تھانوں دیدار کروانا ہے اج رب نے اپنا دیدار کروانا ہے کہنا دیدار رب نے کروانا ہے اور نمازیاں جنہیں بندے 5 وقت دیا نمازاں پڑھدا رہا ہے اور جنہیں بندے رات دی قیام دے اندر اکھیاں چ آنسو بہاندا رہا ہے جنہیں بندے رمضان دے روزے رکھدا رہا ہے جنہیں بندے جناب صدقہ خیرات کردا رہا ہے جنہیں بندے زکاتاں دیندا رہا ہے تیرے رب اگے روندا رہا ہے اج اس رب نے اپنا دیدار کروانا ہے کیڑا دیدار جس دیدار کے بدلے نوح علیہ السلام 950 سال تک دھوکا دیندے رہنے اس دیدار واسطے جس دیدار واسطے ابراہیم علیہ السلام نے آگ اندر شناگ لگائی ہے کس دیدار واسطے جس دیدار واسطے فرعون دی بیوی آسیہ نے اپنا جسم 2 حصے کروا لیا ہے اپنے جسم اندر 3 پکوان ہے اس دیدار دی میں بات کر رہا ہے جس دیدار بدلے بلال کولے اتے لٹایا گیا ہے جس دیدار دی خاطر پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم جناب طائف دی وادی اندر پتھر کھانے رہے جس دیدار دی خاطر پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم صحابہ اکرام جناب مارا کھاندے رہے جس دیدار دی خاطر جناب امیر حمزہ چاچا جی نے اپنا مسئلہ کروایا ہے اس دیدار دی میں بات کر رہے ہیں جس دیدار دی خاطر جس دیدار دی خاطر موسیٰ علیہ السلام کوہ پہاڑ اتے پہنچے نے تو کہتے ہیں اللہ میں بس ویکھنا ہی چاہنا ہے میرا رب کیسا ہے میں ویکھنا چاہنا میرے رب دی شان و شوکت کیسی ہے میرا رب کہتے ہیں موسیٰ تو نہیں ویکھ سکتا نہ تو میری کہل بسار دنیا دی آنکھ رب نہیں ویکھ سکتی رب ایک تجلی سٹی ہے موسیٰ علیہ السلام بیوش ہو کے زمین اٹھے آگئے اس دیدار دی میں گل کر رہا ہے اور نوجوانا موبائل اٹھے فاشی نہ ویکھیا کر انہاں کنال تو اپنے رب نو ویکھنا ہے نہ موبائل اٹھے ڈرامے تے فلماں ویکھیا کر نہ ٹک ٹاک ویکھیا کر نہ فحاشیاں ویکھیا کر نہ دنیا دی رنگ رنگینیاں ویکھیا کر انہاں کانوں سام کے رکھ قیامت دے دن انہیں جنت اندر رب دا دیدار انہاں نال کرنا ہے انہاں اکھاں دے نال رب دا دیدار کرنا ہے آئیے جناب میں سو کے جانا چاہنا ہے اللہ پاک اپنا دیدار کران گے چھنتی لوگانو آئیے جناب میں سو کے اللہ پاک دے پر جنت بھی منگنی چاہی دیئے دعا کر دے دنیا منگ بھی رہو رب کو جنت بھی منگیا کرو حدیث بڑے حبان دی ہے پوری کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم بیان کر رہے فرمایا میں ایک دیہات کے اندر
जाता है। एक बुजुर्ग इन्होंने मिलता कि मेरी बड़ी खिदमत करता है, आपने फरमाया मेरी बड़ी इज्जत करता है। ते पूरी कायनात इमाम ने फरमाया बुजुर्गो किसी दिन मक्के भी आना है, किसी दिन मदीने भी आना है। बुजुर्गो कभी मदीने के अंदर मैनू भी मिलन वास्ते आना है, कभी मस्जिद नबी अंदर भी आना है। एक दिन बुजुर्ग आ गया जनाब मदीने के अंदर, पूरी कायनात इमाम जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आपने उठ के इस बुजुर्ग को सीने दे नाल लाया है। आप मेहमान मिले ने, आपने मेहमान नवाजी की है। फरमाया बुजुर्गो मंगो जो मंगना चाहते हो, मेरा रब देन दे कादर है, आज मंगो जो मंगना चाहते जे। ए बुजुर्ग ने देखा सामने एक बड़ा खूबसूरत या ऊंट है, कहने लगा अल्लाह दे नबी जी मैनू ऊंट दे दो, मैं कुर्बान जावां। पूरी कायनात इमाम कहने लगे ओ बुजुर्गो मंगन ते भी आए हो ते की मंगने आए, तुसी ते बड़ी इसराइल वाली औरत तुहाडे नालों के नंग गई है, मेरे अपने रब को मंगन दे अंदर बुजुर्गो तुसा सिर्फ ऊंट ही मंग लिया है, आपने ऊंट दी तक चला गया है। सहाबा इकराम ने एक गल याद रखी है, सानू ते दीन दी फिक्र कोई नहीं, सानू ते जन्नत दी फिक्र कोई नहीं, लेकिन सहाबा इकराम जन्नत दी फिक्र रखने वाले, औलादा कुर्बान करने वाले, माल कुर्बान करने वाले, जाना कुर्बान करने वाले। एक बुजुर्ग ने ऊँट लिया ते चला गया है। सहाबा इकराम कहने लगे अल्लाह दे नबी जी ओ बड़ी इसराइल दी औरत ने रब कोलों की मंगया है, ये गल दी जरा वजाहत कर दो, सानू पता नहीं चलिया है। पूरी कायनात इमाम ने फरमाया है कि जो यूसुफ अलैहिस्सलाम मिस्र के अंदर जो अल्लाह पाक ने यूसुफ अलैहिस्सलाम को मौत दी थी, उन्होंने बादो नसीहत की थी कि जेड़ा मेरे मगर पैगंबर आएगा है वो मेरी मैयत को मिस्र के अंदरों निकाल के अपने नाल लेके जावे। और दुनिया के नाल दे नवाना बाद मूसा अलैहिस्सलाम आए ने, मूसा अलैहिस्सलाम बनी इसराइल दे लोगों दे कोलों नठे, अपनी कौम नु लेके नठे ने, लेकिन नठने बड़ियां बड़ियां परेशानियां आईयां। मूसा अलैहिस्सलाम कहते हैं कोई चीज रह गई है, कोई चीज पीछे रह गई है, पता नहीं की रह गया है। एक बंदा कहने लगा मूसा जी गल रहे कि यूसुफ अलैहिस्सलाम दी नसीहत से कि जेड़ा पैगंबर मिस्र अंदरों निकल जाए और जेड़ा मेरे तो बाद आए ते मेरी मैयत नू नाल लेके जाए। फरमाया ऐ यूसुफ अलैहिस्सलाम दी नसीहत है। मूसा अलैहिस्सलाम कहने लगे फिर ते यूसुफ अलैहिस्सलाम दी मैयत नू नाल लेके जाना चाहिए है, उन्हां दे जिस्म मुबारक नू नाल लेके जाना चाहिए है। फरमाया दसो किथे वे यूसुफ अलैहिस्सलाम दी कब्र? कहने लगे कब्र दा ते इल्म कोई नहीं, असी नहीं जानते कब्र किथे वे। ते जनाब एक बंदा कहने लगा एक माई है वडेरी सारी उम्र दी, हो सकता है उन्हें यूसुफ अलैहिस्सलाम दी कब्र दा इल्म होए। मूसा अलैहिस्सलाम कहने लगे चलो चलिए उस माई दे कोल। उस माई कोल पहुंचे ते कहने लगे माई दस यूसुफ अलैहिस्सलाम दी कब्र मुबारक दा पता है या नहीं? कहने लगी मैनू पता है लेकिन मूसा मैं तेनू दसना नहीं। मूसा अलैहिस्सलाम कहने लगे बीबी मैनू क्यों नहीं दसना? उन्हां दी बात नसीहत दे मुताबिक उन्हां दा जिस्म मुबारक लेके जाना है। ए औरत कहने लगी तुसां कलीमुल्लाह जे रब नाल कलाम करन वाले जे, तीन गल्लां मनोगे ते फिर मैं दसांगी कि यूसुफ अलैहिस्सलाम दी कब्र किथे वे। ते मूसा कहने लगे दसो केड़ियां गल्लां ने? फरमाया एक गल है कि मैनू वादा दिओ मेरा रब मेरे गुनाह माफ करेगा, मैनू गुनाहां दे बारे नहीं पूछेगा। दूसरा वादा है कि मैनू जन्नत लेके जानी है, रब को जन्नत चाहिए है। तीसरा वादा है कि मूसा जन्नत अंदर तेरा गुआन चाहिए है। जे वादा करना है तो मैं दसांगी, जे वादा नहीं करेगा तो मैं नहीं दसांगी। मूसा अलैहिस्सलाम खामोश ने। अल्लाह पाक ने वही नाज़िल की थी मूसा इस औरत के तीन सवाल तीन मुतालबे मैनू आसमानां ते पसंद आए ने, इनू वादा
رب جنت بھی دے گا جنت اندر موسیٰ علیہ السلام نے گوار بھی دے گا موسیٰ علیہ السلام نے وعدہ کر لیا ہے ایک بیوی ایک عمران نے اندر لے گئی ہے ایک جناب چھوٹی جی چھپری بنی ہے وہ دے سجے کھبے پانی ہے کہنے لگیا چھپری نو بلا دیو پانی نکال دو تیری خدائی کرو کہنے یوسف علیہ السلام دی میت ہے ایدہ خدائی کی دی ہے یوسف علیہ السلام دی میت نکلائی ہے لیکن مار چلے گئے فرمایا مائی کسی نو دسیا کیوں نہیں کہ تو ناوا کسی نو علم کیوں نہیں کہنے لگی میں جانی رب تو لاوا کسی نو سجدہ جائز نہیں ساری زندگی سجدہ مومی نہیں کیتا تے قوم نو نہیں دسیا اس ڈر تو نہیں دسیا کہ یوسف علیہ السلام دی قبر نو سجدے نہ کرنا پیر اور نوجوانہ قبروں تے متھے تے کروا لیا اور نوجوانہ رب دے نال شرک کروا لیا بے قربانیاں اللہ پاک نے جنت بھی دے چھڑی ہے گناہ بھی معاف کر چھڑے نے رب نے موسیٰ دا ساتھ بھی دے چھڑیا ہے وجہ کی ہے کیندہ توحید تے ہر چیز ہے آئیے میں آخری بیان کر کے اپنی بات کو ختم کرنا چاہنا ہے ساڑھی جماعت جناب شیخ الحدیث عبدالغفار مدنی جناب دنیا کے زندگی گزارن والے ہیں کھانے دے اندر ایک دائرے دے اندر شیخ الحدیث نے وہ ڈیری عمرے دعا کرو اللہ پاک صحت والی زندگی عطا فرمائے وہ کہنے لگے سی مدینہ یونیورسٹی دے اندر جس ٹائم پر جیسا ایک دن استاد سبھی کلاس سے اندر آیا ہے انہیں آگے من بنا للہ مسجدن بنا اللہ لہو فی الجنہ حدیث پر یہ اپنے درس دے اندر یہ بندہ دنیا تے رب دی مسجد بنائے اللہ پاک جنت اندر انہا گھر بنا چھڑ دینے انہا محل بنا چھڑ دینے کہنے جنہوں ایک درس دے اندر ایک آدمی کھڑا ہویا ہے انہیں کہا شیخ جی مسجد میں بناواں گا لیکن شرط ہے کہ کسی رہ کر پہیا بھی نہیں لگن دیا گا سارا خرچہ میں کریں گا ایک سعودی بندہ ہے جنہاں مسجد بنانا شروع کر دیتی ہے مسجد بنائی بڑی عالی شان مسجد تیار ہو گئی ہے لوگ جمعہ پڑھوا سے نمازاں پڑھوا سے نام مسجد کے اندر آنا کہنے ایک دن رات میں ستا ہے جناب ایک محل رکھے ہے جنت اندر اس محل دی سیر کی دی ہے سیر کر کے جب باہر نکلے ہیں کہ انج دائی ایک محل سامنے رکھے ہے آنکھ کھل گئی ہے صبح ہوئی جناب بڑے بڑے مکے دے امام جڑے بلا لینے مدینہ دے امام بلا لینے اس بندے نے اپنی خواب سنائی ہے انہاں کبیر کی دین کہ جنہاں تو رب نے گھر بنایا ہے رب نے تیرا جنت اندر محل بنا چھڑے ہیں کہنے لگا ٹھیک ہے گل سمجھ آ گئی ہے لیکن جنہوں میں اپنے محل اندروں نکلیا سامنے میں انج دے محل ویکھیا کہنے لگے جناب تعبیر کرنے والے علماء امام نے کعبہ کے امام مدنی یعنی کہ مدینے دے امام کہنے لگے کسے بندے غور دے وچ حصہ پہ گیا ہے یہ بندہ بڑا پریشان ہویا ہے دوریا جنہیں مزدوری کرنے والے سارے انہوں کٹھیاں کر لیا ہے لمبا سفر کر کے مزدور کٹھے کر لے کٹھے کر کے کہنے لگا یار تواڈا تے میرا وعدہ ہویا سی کسی نے تے پیسہ خرچ نہیں کرنا ہے کسی نے ریال خرچ نہیں کرنے کہ آگی کی کئی کسی نے حصہ پا چھڑے ہے مزدور کہنے لگے نہیں مالک جی کسی نے حصہ نہیں پایا ہے ساڑھے کو نیا لے لو سانو کسی نے کوئی پیسہ نہیں دیتا ساڑھے کو نیا لے لو کسی نے وچ داخل بھی نہیں ہون دیتا ہے ایک مزدور بولیا کہنے لگا گل سنیا دے میری جدو مسجد دی ابتدا کی دی ہے ایک وڈیری جی مائی او سامنے بلڈنگ دے اندروں آئی ہے ایک کو بیچا سی ایک دابڑا سی ایک دو چیزاں مستریاں والیاں ہون سانے انہیں آن کے خیال لے لگو میرے کسے کم دیا نہیں رب دا گھر بن رہا ہے چلو استعمال ہو جان گیا مالک ہی انہاں تو لالا کچھ بھی نہیں سی یہ بندہ جناب تر پہ ہون بی بی والا ہے جدو بی بی کو پہنچے ہیں جا کے کہنے لگا بی بی دس کنی مزدوری چاہیے کننا کرایا چاہیے انہاں چیزاں دا کننا قیمت چاہیے انہاں چیزاں دی میں ریال دین واسطے تیار ہے بی بی مسکرائی کہ
والے سی اور میں تینوں تے ویکھیا ہے میں اپنا محل تینوں نہیں دینا چاہتی من بنا للہ مسجدا بنى اللہ له فی الجنہ مسجد نہ تعمیر کرنے والے مسجد کا نظام چلانے والے مسجد کی انتظامیہ مسجد کی کمیٹی دیگر لوگ جناب چندہ دینے والے اس مسجد میں تعمیر کرنے والے یا دیگر مسجد میں تعمیر کرنے والے نہ سمجھے کرو یار 10 روپیہ دی کی کھا دے یار 20 روپیہ دی کی کھا دے میرا رب میاں میاں تے 10 بدلے محل بنا چھڑ گئے کدی کریا کر غریباں نال تھامن کدی کریا کر مسجداں نال تھامن بن تارے کر مسجداں دے بھج توڑ دے جناب خیال رکھیا کر میرا رب جنت اندر گھر بناوے گا وسیق الذین اتقوا ربهم من الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام علیکم اور دنیا کے مشکلات زندگی گزارنے والے سلام علیکم اور دنیا کے دکھ سہنے والے سلام علیکم اور دنیا کے بیماریاں کے دکھ سہنے والے سلام علیکم اور دنیا کے اولادیاں پریشانیاں دینے والے سلام علیکم دنیا کے رات یہ باتاں دی مشقت پوکن والے سلام علیکم رات رب کے کھلو کے آنسو بہان والے سلام علیکم روزے رکھ دے سلام علیکم سحری پکان والی ہے افطاری کروان والی ہے انتظام کرنے والی ہے سلام علیکم طبتم فادخلوها خالدین جدو جنتی سلام کریں گے رب دا سلام ملے گا میرے بھائیو اے پھر دنیا دے دکھ تکلیفاں مصیبتاں اے عبادتاں اے مشقات ساریاں انسان بھول جائے گا آکھے گا اللہ سونیا اے ساری کم اس سلام واسطے کیتے تھی جدو رب دا سلام آ جائے گا مومن دے سینے ٹھنڈے ہو جان گے رب کو جنت بھی منگنی ہے عمال بھی ایسے کرنے نے کہ اللہ پاک جنت دا داخلہ نصیب فرمائے وآخر دعوانا الحمدللہ